الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد المرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين وقال رسول الله صلى الله عليه وسلم اضمنوا لي ستا من أنفسكم أضمن لكم الجنة اصدقوا إذا حدثتم وأوفوا إذا وعدتم وأدوا إذا اؤتمنتم واحفظوا فروجكم وغضوا أبصاركم وكفوا أيديكم اتے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا اتے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا عمل نیک کیتے تے جنت ملے گا او جنت جدے وچ لاچاری کوئی نہیں او جنت جدے وچ بیماری کوئی نہیں او جنت جدے وچ سونے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جدے وچ سونے دے کنگن غرض اوہ ملسی بہشتی جو منگن بہشتیاں دے قد ہونگے ایڈے لمبائی چ حضرت آدم جیڈے داڑی مچھاں کولوں چہرے بے نیازاں یوسفی شکلاں داؤدی آوازاں عمر عیسیٰ والی 32-33 سالاں
تے بولی محمد دی عربی کمالا صلی اللہ علیہ وسلم اندازہ نی جنت دا کجلا سکو گے کیڑی کیڑی نعمت نو جٹلا سکو گے ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جس رب العالمین نے اس پوری کائنات دا نظام خود آپ پیدا فرمایا ہے۔ اس مالک الملک دی جتنی بھی تعریف کیتی جائے تھوڑی ہے، بے شمار اور لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام کائنات سید البشر خیر البشر ساقی کوثر شاف محشر امام اعظم رہبر کامل مرشد کامل پوری کائنات دے رہبر و رہنما سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے برادران اسلام اور میرے معزز سامعین حضرات، میرے تو قبل جماعت دے نامور علماء اور خطابہ دے تسا احباب نے خطابات اور بیانات سماعت فرمائے نے، اور میرے تو متصل بعد انشاءاللہ تعالی قاری قرآن خطیب اسلام محترم جناب قاری محمد یاسین بلوچ صاحب الحمدللہ تشریف فرمانے انہاں دا خطاب عالی شان ہون والا ہے۔ احباب دل جمی نال تشریف رکھو، کان کھول کے اکھاں کھول کے انشاءاللہ تعالی چند باتاں کتاب و سنت دی روشنی اندر احباب دے گوش گزار کرنا چاہنا۔ اللہ میرے سمیت سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ ذرا پیار تے محبت دی بات ہے، قرآن پاک دے اندر اللہ سبحانہ و تعالی نے اپنے گنہگار بندیاں نو آواز مار کے فرمایا، رب العالمین دا اعلان ہے، فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ۔ اللہ پاک فرماندے نے اے میرے گنہگار بندو، فرمایا جلدی کرو جلدی کرو، وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، جلدی کرو اپنے اللہ کو معافی منگن واسطے، اللہ کو بخشش منگن واسطے۔ ذرا پیار تے محبت دی بات ہے میرے عزیز دوستو بزرگوں، ایک مسئلہ اسی یاد کر لئیے، لو پوری رات دے جلسے اور پوری رات دی کانفرنس دے وچوں ایک حدیث اسی یاد کر لئیے، ایک مسئلہ نبی پاک علیہ السلام دا دسیا ہویا یاد کر لئیے۔ میں سمجھاں گا میرے پائیاں دا پروگرام کامیاب ہے۔ ایک مسئلہ یاد کر لو، بڑے پیار تے محبت دی بات ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا طوبیٰ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا۔ امام الانبیاء علیہ السلام فرمان دینے مبارک ہووے اس بندے نو، مبارک ہووے اس بندے نو جدے نامہ عمال دے اندر سب تو زیادہ نیکی استغفار والی لکھی جائے۔ طوبیٰ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا۔ جیڑا بندہ اللہ کو زیادہ استغفار کرنے والا، زیادہ معافی منگن والا ہے، اللہ دے نبی فرمان دے نے اس بندے نو مبارک ہووے۔ دوسری حدیث سماعت فرماؤ میرے عزیزو، لو ایک مسئلہ یاد کر لو، محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قال
استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ غفر له وان کان قد فر من الزحفین۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صدقے دل دے نال اور کامل یقین نال اللہ پاک دے کولوں معافی دی نیت نال اے دعا پڑھ لیندا ہے، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، جیڑا بندہ اے دعا صدقے دل دے نال اور کامل یقین دے نال پڑھدا ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے غفر له وان کان قد فر من الزحفین، پاویں او بندہ میدان جنگ وچوں بھی نسیا ہوئے اللہ انہوں بھی معاف فرما دیندے نے۔ اتنی پیاری حدیث، اتنی پیاری دعا۔ تیسری حدیث سماعت فرماؤ، نبی پاک علیہ السلام دا فرمانے عالی شان، یار بندہ بندے دی گل دھیان نال نہ سنے، دوست دوست دی بات توجہ نال نہ سنے، اسی محسوس کر جانے یار میں گل کرنا تیرا دھیان کوئی نہیں، میں گل کرنا تیری توجہ کوئی نہیں، بندہ بندے دی گل دھیان نال نہ سنے اسی بڑا برا محسوس کرنے میں تانوں اپنی گل نہیں پوری کائنات دے سردار دی گل سنا رہا ہاں۔ محمد رسول اللہ علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن، مسئلہ یاد کر لو دوستو، جیڑا بندہ جمعے والے دن صبح دیاں سنتاں پڑھ کے فرضاں تو پہلے 3 مرتبہ دعا پڑھ دائے، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، آپ فرماندے نے اللہ اس بندے دے پچھلے ساری گناہ معاف فرما دیندے نے۔ اللہ سانو توفیق دے، اے دعا یاد کر لو، جمعے والے دن سنتا پڑھ کے فرضاں تو پہلے صبح دی نماز دے وقت 3 مرتبہ جیڑا بندہ اے دعا پڑھ دائے اللہ ان دے پچھلے دنوں دے گناہ معاف فرما دیندے نے۔ آمنہ دے در یتیم صلی اللہ تعالی علیہ وسلم ایک دن دے اندر 100 مرتبہ اللہ پاک دے کولوں استغفار کرنے والے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے لوگوں میں ایک کوئی مجلس دے اندر گنیا، میں ایک کوئی مجلس دے اندر گنتی کی تھی جس پیغمبر دی غلطی کوئی نہیں، جو ساقی کوثر اور شاپ محشر بن کے آئے نے، اللہ اکبر، جنہ گنے گاراں دیاں سفارشاں کرنیاں جڑے خاتم النبیین نے، جس پیغمبر دی غلطی کوئی نہیں، اللہ دے نبی علیہ السلام ایک کو مجلس دے اندر بیٹھ کے میاں 100 مرتبہ اے دعا پڑھیا کر دے، ربی غفر لی وتوب علی، ربی غفر لی وتوب علی انکا انت التواب الرحیم۔ نبی علیہ السلام 100 مرتبہ معافی منگن والے، اسی تے امتیاں، اسی نہ جانے کتنے بڑے گناہگار، قدم قدم تے اللہ دی نافرمانی کرنے والے، ساسانال اللہ دی نافرمانی کرنے والے، ارے گناہاں دے نال لت پت ہوئے دن رات اللہ دی نافرمانیاں کر جانے ہم۔ میرے عزیزوں اسی تے بڑے گناہگار، سانو تے زیادہ تو زیادہ تو زیادہ استغفار کرنا چاہیے دائیں۔ سونے نبی دی حدیثاں، پیارے نبی دی پیاریاں دعاواں یاد کر لو، ربی غفر لی وتوب علی انکا انت التواب الرحیم۔ رحمان دی رحیم اللہ، ارحم الراحمین اللہ، اللہ دی رحمت تیری منتظر رہن دیئے، 24 گھنٹے اللہ پاک دی رحمت تیرا انتظار بھی کر دیئے۔ کوئی اللہ دا گنہگار بندہ رب دے دروازے تے آکے اس جبین نیاز نو چکا کے ایک متا کہتے سے ربی غفر لی وتوب علی، آسمان تو آواز آن دیئے، نبی
عبادی انی انا الغفور الرحیم۔ کدی اللہ پاک دے سامنے عاجزی تے انکساری دے نال انہاں اکھاں دے وچوں آنسو بہا کے اپنے گناہاں تے نادم تے شرمندہ ہو کے اپنی کرتوت تے اپنی زندگی نوں سامنے رکھ کے بڑی عاجزی تے انکساری دے نال ایک واری اپنے مالک نوں کہتے سہی اللہ تیرا گنہگار بندہ تیرے دروازے تے آ گیا، اوے عرشاں دیا بادشاہ وا، پوری کائنات دیا شہنشاہ وا، میں تیری رحمت دی امید لے کے آ گیا، اللہ مینوں معاف کر دے۔ کدی اپنے مالک دے سامنے اس انداز دے نال ترلا تے ماریا کر، کدی اللہ پاک دے سامنے ہاڑا تے پایا کر ساری خطائیں معاف میری، کر ساری خطائیں معاف میری، میں تیرے ہی در پہ آن گرا، تو سارے جہاں کا مالک ہے، میرا کون ہے دنیا میں تیرے سوا، انسان خطا کا پتلا ہے، انسان بھٹک بھی جاتا ہے، جب ٹھوکر عشق کو لگتی ہے پھر تیرے ہی در پہ آتا ہے۔ رب العالمین فرماندے نے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ پہلے نمبر تے فرمایا لوگو جلدی کرو اللہ پاک کو بخشش دا سرٹیفکیٹ لین واسطے، اللہ پاک دے کولوں مغفرت دا پروانہ لین واسطے جلدی کرو۔ اگے فرمایا وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ اے میرے بندو جلدی کرو اللہ پاک کولوں جنت لین واسطے جلدی کرو، جنت دے حصول واسطے اور بہشت دے دخول واسطے۔ اے میرے بندو جلدی کرو، جس جنت دی چوڑائی زمینہ آسمانہ دے برابر ہے، فرمایا عرضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، جس جنت دی چوڑائی زمینہ آسمانہ جڑی ہے اس جنت دے حصول واسطے اللہ پاک دے کول جلدی کرو۔ سبحان اللہ میرے عزیز دوستو بزرگو، میں جنت دی تعریف کی کرنی ہے، جس جنت دیاں تعریفاں عرشاں والا رحمان آپ پیا کردا ہے، میں اس جنت دا بناؤ شنگار کی بیان کراں، میں اس جنت دی خوشنمائی کی بیان کراں، میں اس جنت دی دل ربائی کی بیان کراں، اس جنت دے دلکش نظارے میں کی بیان کراں۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا وہ جنت ایڈی قیمتی جنت ہے، ایڈی قیمتی جنت ہے، اے جو میں لاٹھی پکڑیے، فرمایا ایک کوڑے دے برابر جنت دی جگہ، ایک کوڑے دے برابر۔ نبی پاک علیہ السلام فرماندے ہیں خیر من الدنیا وما فیہا، لوگوں ساری دنیا اور جو کچھ اس دنیا دے اندر موجود ہے، جو کچھ اس زمین دے اندر خزانے موجود نے، اللہ اکبر، اللہ دی زمین اندر بڑیاں بڑیاں قیمتی معدنیات بھی موجود نے، اللہ دی زمین اندر بڑے بڑے قیمتی خزانے ہیرے تے جواہرات موجود نے، اللہ دی زمین اندر سونے چاندی دے پہاڑ بھی موجود نے، اللہ دی زمین اندر ایسے انسان بھی موجود نے جنہاں نو اپنی دولت دا کوئی اندازہ نہیں، ارے کروڑاں تے ارباں تے خرباں پتی لو، مربیاں تے زمیناں دا اندازہ تے پتہ ہی کوئی نہیں۔ کائنات دی امام نے فرمایا لوگو ساری دنیا دی دولت خرج کر دیو، ساری دنیا دے سونے چاندی، ساری دنیا دے ہیرے جواہرات لٹا دیو، ایک کوڑے دے برابر جنت دی جگہ۔ سبحان اللہ، آقا فرماندے نے او دی قیمت بھی ادا نہیں ہو سکتی۔ خیر من الدنیا وما فیہا،
اور جنت دے دلکش نظارے جو محبوب نے بیان فرمائے نے، جنت دا حسن و جمال تے بناؤ شنگار، جنت دی خوشنمائی تے دل ربائی جو نبی پاک علیہ السلام نے بیان فرمائی ہے۔ آقا فرماندے لوگو دنیا دے کسے انسان دے دل اندر ایہو جا تصور تک نہیں آیا کہ ہو جی اللہ نے سونی جنت بنائی ہے۔ دنیا دیا پارکاں دے اندر جاندے ہو، بڑیاں بڑیاں سونیاں پارکاں جتھے بندیاں نے آپ بیل بوٹے لائے، جتھے بندیاں نے اپنے ہتھیں کھا لایا، جتھے بندیاں نے اپنے ہتھیں باغ بغیچے تیار کیتے، جتھے بندیاں نے اے مصنوعی خوبصورتی آپ بنائیے کتے فوارے پہ چار دینے۔ ارے دنیا دیا سونیاں تو سونیاں پارکاں دے اندر چلے جائیے، طبیعت بڑی فرد محسوس کر دیئے، طبیعت بڑی مسرت محسوس کر دیئے۔ اے تے بندیاں دیا بنائیاں ہویاں خوبصورت چیزاں، اللہ ذوالجلال دی قسمیں او اللہ پاک دی پاک جنتیں، سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا وَجَنَّتٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ کائنات دی امام نے فرمایا کسے بندے دے دل اندر جنت دے حسن و جمال دے متعلق آج تک تصور تک نہیں آیا، کسے آنکھ نے دیدار نہیں کیتا، کسے کان نے ایہو جا منظر سنے نہیں۔ سبحان اللہ۔ میں بات دو لفظی مکاندہ جاواں میرے عزیز دوستو بزرگو، اللہ مینوں تے تانوں اس جنت دا لالچ نصیب کر دے، اس جنت دا تمہ نصیب کر دے۔ اور ذرا محبت دی بات ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اتے رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ اللہ اکبر، مصطفیٰ مصطفیٰ۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اتے رحمتاں دے چل دے فوارے ہونگے، اتے رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہنے والی بھی جوانی ہوے گی۔ پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہنے والی بھی جوانی ہوے گی۔ ذائق مچھی دے لذیذ تے قرارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ وچ جنت دے عجبی نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی، حسن نبی یوسف دا داؤد دی آواز ہوے گی۔ داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی، حسن نبی یوسف دا داؤد دی آواز ہوے گی۔ سبحان اللہ۔ 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، وچ جنتاں دے عجبی نظارے ہونگے۔ اللہ تیری شان رحیمی تو صدقے تے قربان جاواں، کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے۔ جنوں جنوں جنت دا ذوق تے شوق ہے، جیڑا جنت دا اشتیاق رکھ دے، جیڑا جنت دی امید رکھ دے، اچھی کہہ دے وے سبحان اللہ۔ اللہ جننے بندے ساقی کوثر کانفرنس اندر شریک نے، اللہ سب نو جنتی مہمان بنا۔ سنو ذرا پیار تے محبت دی بات ہے، کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، کستوری والے لگے وچ گارے ہونگے، اتے رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ یار بندہ دنیا دے فوارے تے پارکاں اے باغ بغیچے تے بیل بوٹے وے کے حیران تے پریشان رہ جاندا، ایڈیاں ایڈیاں سونیاں بندیاں نے پارکاں بنا چھڑیاں۔ اللہ اکبر۔ کدی اللہ پاک دی جنت نو تصور دی دنیا دے اندر ہی او دا نظارہ تے دیدار کرتے سی،
گی سبحان اللہ سبحان اللہ اوتے پھل تے فروٹ نے ہزار قسماں ود ایک دوجے تو بے شمار قسماں غلمان وچ خدمتاں کھلارے ہونگے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے اللہ اکبر وادو نعمتاں نے اوتے لہراں بہراں ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں وادو نعمتاں نے اوتے لہراں بہراں ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتے رب دے پیارے ہونگے وچ جنتاں دے عجبی نظارے ہونگے بڑا قیمتی جملہ پیار تے محبت نہ سماعت فرمانا جے کوئی لیٹے آتے لیٹے آئی کھائی جاوے گا او اللہ اکبر بوٹے دی چوٹی دے درخت دی چوٹی تے ایک سیب نظر آیا انگوراں دا گچھا نظر آیا کھجوراں دا خوشا نظر آیا دل دی اندر سوچ پیدا ہوئیے اس سیب توڑ کے کھاواں اللہ ذوالجلال دی قسمیں اس سیب والی ٹہنی تے شاخ چوکے اس بندے دے منہ دے قریب آ جائے گی میرے عزیز دوستا بزرگا دنیا دے اندر رہ کے نماز 5 گانا دی پابندی کر کے اللہ پاک دے سامنے سر تو چکا دیا کر جنت دیاں نعمتاں اللہ تیرے اگے چکا دین گے اللہ اکبر اے سیب دی ٹہنی جیڑی ہے چک کے بندے دے منہ دے قریب آئے گی بندہ سیب پکڑے گا آکھے گا یا اللہ میں لکھاں تے ہزاراں سیب دنیا دے اندر کھا دے اے ہو جے کیلے تے انگور میں دنیا دے اندر بڑے کھا دے اے بھی دنیا دے سیب ورگا اے بھی دنیا دے کیلے ورگا کیلا اے بھی دنیا دے انگوراں دے مشابہ اللہ پاک دی طرفوں آواز آئے گی اے میرے بندے ایک پیس کٹ کے کھاتے صحیح ایک چکی لاتے صحیح اللہ اکبر کبیرہ ایک ایک لقمے دے اندر اللہ پاک نے 70 ذائقے بھر دیتے نے اللہ تیریاں شاناں تو صدقے جاواں جے کوئی لیٹے تے لیٹے آئی کھائی جاوے گا جیڑی نعمت چاہے اوہ پائی جاوے گا قرآن کی کہندہ ہے اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہونگے او تے رحمتاں دے چل دے فوارے ہونگے گل سنوالی ہو دوستا کڈا سونا سما پر بہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا او تے سونے نبی دا دیدار ہوئے گا اللہ پاک دا دیدار ہوئے گا او میرے مسلمان جوان ویرا کدے پردی دے اندر بیٹھ کے سنوالیاں میریاں ماما پہنا سن رہیاں نے توجہ فرمان میرے جوان ویرو ذرا توجہ فرمانا اینا اکھانو اینا زیادہ گنہگار نہ کریا کر اینا زیادہ گنہگار نہ کریا کر ارے کنجریاں تے کنجراں تے ڈانس تے مجرے ویگ وے کے فلماں تے سیڑیاں تے ڈرامے بے حیائی دے پروگرام وے وے کے اے میوزک تے موسیقی سن سن کے اینا کننا تے اکھانو اینا گنہگار نہ کر او میرے جوان ویرا تیری منت کرنا اینا گنہگار نہ کر اینا زیادہ گنہگار نہ کر کتے تیریاں اکھاں نبی دے دیدار تو محروم نہ رہ جان کتے تیریاں اکھاں اللہ پاک دے دیدار تو محروم نہ رہ جان اے گل پھب دی جڑ دی نہیں اینا اکھاں دے نال اسی کنجریاں دے ڈانس بھی ویکھیے اینا اکھاں دے نال ساکی کوثر دی حوض کوثر تے زیارت بھی کریے گل پھب دی نہیں دی اینا اکھاں دے نال اسی کنجراں دے ناچ تے ڈانس بھی ویکھیے سونے اللہ دا دیدار بھی کریے نہیں نہیں اینا اکھاں دے اندر یوسف نبی والی حیا پیدا کر لے اینا اکھاں دے اندر موسیٰ نبی والی غیرت پیدا کر لے کڈا سونا سما پر بہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا اوتھے رب نو پہ ویکھ دے اے سارے ہونگے
وچ جنتاں دے عجبی نظارے ہونگے اوتے رحمتاں دے چل دے فوارے ہونگے ذرا پیار تے محبت دے نال چند باتاں عرض کرنا چاہنا فرمایا لوگو جلدی کرو اللہ پاک کو معافی منگن واسطے اللہ دی جنت لین واسطے جلدی کرو جی چڑھائی زمیناں سماناں دے برابر ہے اللہ سونے ایڈی پیاری جنت ایڈیاں نعمتاں والی جنت جتھے تیریاں نعمتاں دی بارش پئی ہوئی ہے اللہ جتھے تیرا دیدار ہونا ہے اے ہو جی پیاری جنت جگہ کنہ نصیباں والیاں نو ملنی ہے او کون قسمتاں والے خوش نصیب بندے او کون سعادت مند نے اللہ جڑے تیری جنت دے مہمان بن جان گے اللہ جڑے تیری جنت دے نواب بن جان گے اللہ او کون جنت دے شہزادے آواز آئی فرمایا اعدت للمتقین لوگو جنت میں متقی بندیاں واسطے تیار کیتی ہے متقی دا معنی پرہیزگار اللہ پاک دے کولوں ڈرن والا میرے عزیز دوستو بزرگو اے جنت کنہ بندیاں واسطے جڑے اللہ کو ڈر کے زندگی گزار دینے اللہ کو ڈر کے نمازاں پڑھ دینے اللہ کو ڈر کے روزے رکھ دینے اللہ کو ڈر کے اپنے مال دی زکاة ادا کر دینے اور جن نے اللہ کو ڈر کے شراب تو توبہ کر لی جن نے اللہ کو ڈر کے زناکاری تو توبہ کر لی جن نے اللہ کو ڈر کے میوزک تے موسیقی تے گانے بجانے تو توبہ کر لی جن نے اللہ کو ڈر کے اپنی جوانی دی حفاظت کیتی ہے جن نے اللہ کو ڈر کے اپنے کناں تے اپنی اکھاں دے اندر حیا اور غیرت پیدا کر لیے فرمایا اینا خوش نصیبہ واسطے اللہ پاک نے جنت دیاں نعمتاں تیار کیتیاں نے اعدت للمتقین متقین نو جنت ملے گی قرآن دا دوسرا مقام سنیے رب العالمین فرمان دینے وسیق الذین اتقوا ربهم الى الجنت زمرا جدو ٹولیاں دیاں ٹولیاں بن کے اللہ دی جنت طرف جا رہی ہون گیا ایک کنہ دیاں ٹولیاں نے فرمایا اتقوا ربهم اونا بندیاں دی گروہ بن کے جنتاں والا جاندے پینے جڑے اللہ پاک دے کولوں ڈرن والے اللہ پاک کولوں معافیاں منگن والے میرے عزیز دوستو بزرگو آؤ ذرا قرآن دی زبانی سنیے اللہ اونا بندیاں دی نشانیاں کی نے اونا دی ہور کی خسلتاں نے جڑے واقعی تیرے متقی تے پرہیزگار بندے نے اللہ اونا دی نشانیاں تے علامتاں کی نے اللہ اونا دی خسلتاں کی نے او نیک خسلتاں اللہ کرے ساڑھے اندر بھی پیدا ہو جائیں رب العالمین نے اگلی آیت دے اندر فرمایا کون اللہ پاک دے کولوں ڈرن والے نے فرمایا الذین ينفقون فی السراء والضراء او اللہ دے بندے پاویں تنگی تے پاویں تکلیف ہر حال دے اندر اللہ پاک دے رستے اندر مال خرچ کرن والے اللہ ذوالجلال دی قسمیں کوئی جذباتی گل نہیں دی کوئی خطابت دا رنگ نہیں ہے میرے عزیزوں اینا گنہگار اکھاں نے تیرے اس گئے گزرے معاشرے دے اندر بھی اے خوجہ نیک بندے ویکھے اللہ دا ڈر تے تقوی رکھن والے جڑے ڈیلی اللہ دے رستے اندر صدقہ کر دینے جڑے روزانہ ہی خیرات کر دینے پاویں کوئی 10 روپیے پاویں 20 روپیے پاویں 50 یا 100 روپیہ ارے دیہڑی مزدوری کر کے اپنے بچیاں دا پیٹ پالن والے شاماں پیندیاں نے 20 روپیے مسجد دے گلے اندر چپ چپیتے پا چھڑ دینے کسے ماڑے دی خدمت کر دین دینے کسے منگن والے فقیر نو دے دین دینے اجے بھی ایسے لوگ موجود نے جڑے ہر روز ہی صدقہ کرنے والے الذین ينفقون فی السراء والضراء محبوب نے فرمایا میرا کلمہ پڑھنے والو میرے امتی بننے والو اللہ پاک دے اندر صدقہ کریا کرو اس ذوق تے شوق اپنے اندر رکھیا کرو محبوب نے فرمایا صدقہ کر کے اللہ دی جہنم کو بچ جو پاویں تانوں ایک کھجور یا ادھی کھجوری صدقہ کرنی پوے اپنے آپ نو جہنم دی اگ کولوں بچا لو پاویں ادھی کھجور صدقہ کر کے بچاؤ اللہ اکبر انی ترغیب دیتی ہے
انی تعلیم دیتی امام الانبیاء علیہ السلام نے الذین ينفقون فی السراء والضراء مختصر بات وے اللہ پاک دے جنتی مہمانہ دی پہلی صفت وے اللہ پاک دے رستے دے اندر مال خرج کر دینے میں تینوں ترکیب دے طور دے محبت پرے انداز ایک دعوت دینا چاہنا کیتا مال تینوں رب جو آتا بندیا اونوں راہ وچ رب دی لوٹا بندیا کیتا مال تینوں رب جو آتا بندیا اونوں راہ وچ رب دی لوٹا بندیا مال ملیا جو تینوں اے فضل رب دا نال محنتاں دے مال کدی نہیں ہو لبدا اپنی چلاکیاں ہوشیاریاں تے مان نہ کریا کر مال ملیا جو تینوں اے فضل رب دا نال محنتاں دے مال کدی نہیں ہو لبدا کرے دولتاں تے مان تینوں نہیں ہو سجدا ہووے لکھ تے کروڑ بندہ نہیں ہو رجدا نام اللہ دے جو تیرے بوئے آکے مانگدا انہوں کر دینا چاہیدہ عطا بندیا کیتا مال تینوں رب جو عطا بندیا انہوں راہ وچ رب دی لوٹا بندیا اس ساڑھے اندر بھی خوبی ہونی چاہی دیئے اللہ اکبر ضائع ہون تو جے اس نو بچونا چاہنا ہے بینک رب دیچ جمع پھر کرا بندیا ادھر ملک الموت نظر آگیا موت فرشتے نظر آگئے سکرات موت تاری تے کلو بول دا پہ آئے ان ترلے ماردہ تے ہاڑے پاندے یا اللہ 2 منٹ دی مولد دے دے میں کو نیکی کرلا کو صدقہ کرلا اپنی اولاد نو کو نیک تربیت دے لا کو نیک وسیعت کرلا ادھروں موت دے فرشتے نظر آندے نے ادھروں ترلے پیا پاندائے بھائی اقول ربی لولا اخرتانی الى اجل قریب وَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ اللہ پاک دی طرفوں آواز ہوں دیئے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا اِذَا جَاءَ أَجَلُهَا اے میرے بندے تینوں 40 50 60 سال دی عمر دیتی تینوں 50 سالاں دی اندر ہوش نہیں آئی اج ملک الموت نو ویکھیا تے اکھاں کھلیاں نے اج نیکی واسطے مول تے ٹائم مانگنا ہے تو 2 منٹ دی گل کرنا ہے 1 سیکنڈ دی مولت نہیں دیتی جائے گی مال جوڑ جوڑ دنیا تو ٹر جاویں گا مال جوڑ جوڑ دنیا تو ٹر جاویں گا پھر کدی بھی نہیں دنیا تے مڑ آویں گا لکھاں تے کروڑاں پتیے نہ عمرے دی توفیق ہے نہ حج دی توفیق ہے آپ تے لکھاں دی اندر کھیل دا پہ آئے اے دا ماں جمعہ سکا برہاں جیڑا دیاڑی مزدوری کر کے پنڈاں دیہاتاں دیاں گلیاں بازاراں دے اندر پھیری دا کم کر کے اللہ اکبر بچیاں دا پیٹ پال دا پیا ایڈا سنگ دل تے پتھر دل اے مسلمان سکا پرا بنیا ہویا آپ تے لکھاں دا کاروبار کر دے ظالمہ کدی 50,000 روپیہ اپنے ماڑے تے غریبڑے پرانو دے دے وہ بھی کوئی اپنے کاروبار دی لین منڈ سدھی کر لوے مال جوڑ جوڑ دنیا تو ٹر جاویں گا پھر کدی بھی نہیں دنیا تے مڑ آویں گا دن قیامت دے ویرا بڑا پچھتاویں گا ساڑ دوزخ دے وچ پیا رولا پاویں گا تیرے مال دا بنا کے گنجا سپ رب نے تیرے گل وچ دینا اوتھے پا بندیا کیتا مال تینوں رب جو عطا بندیا
ओनू राह विच रब दी लुटा बंदिया मैं सदके ते कुर्बान जावा कुरानी लफ्जां दी तफसीर बनने वाले अरे कुरानी आयात दा मिस्ताक बनने वाले कुरानी अल्फाज दी तफसीर ते तशरीह ते तर्जमा बनने वाले मेरे पैगंबर दे सारे सहाबा इक्को दी गल सुनावा हजरत सिद्दीक अकबर मुहब्बत नाल कहदे रसी अल्लाह ताला नो कहंदे सोनिया मेरियां तीन ख्वाहिशां ने मेरियां तीन डिमांडां ने मेरी जिंदगी दियां तीन तमन्ना ने पहली ख्वाहिश वे बेटी मेरी होवे बीवी तुहाडी बन जावे सुभान अल्लाह अल्लाह ने ये भी ख्वाहिश पूरी कर दी है दूसरी ख्वाहिश वे सोनिया नबिया माल मेरा होवे इशारा तुहाडा होवे मैं अपनियां दौलतां तुहाडे जोड़ियां तो कुर्बान कर देवा अल्लाह पाक ने यह भी ख्वाहिश पूरी कर दी है जंगे तबूक दा मंजर सामने रख चंदे दी अपील हुई है अर्ज की सोने महबूब ने ए मेरे प्यारे सिद्दीक की लेके आए हो की बच्चियां वास्ते छोड़ के आए हो अल्लाह अकबर कबीरा हजरत अबू बकर सिद्दीक बोले मेरे नबी दे हमराज बोले मेरे पैगंबर दे गारे यार बोले सोने नबी दे रफीके सफर बोले कायनात दा सेहरा बोलिया हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने सोनिया नबिया अल्लाह ते अल्लाह दे रसूल दा प्यार करे छड़ के आ गया अपने घर दे अंदर एक पाई भी नहीं छोड़ी मैं सारी दौलत लिया के तुहाडे जोड़ियां दे अंदर ढेर कर दी है सुभान अल्लाह अल्लज़ीना युनफिकूना फिस्सर्राई वज़्ज़र्रा तीसरी ख्वाहिश वे अखां अबू बकर दियां होवन चेहरा अल्लाह दे रसूल दा होवे मैं नजारे ते दीदार करदा रवां ना अक्कां ते ना कदी थका अल्लाह पाक ने सिद्दीक दी ए भी ख्वाहिश पूरी कर दी है जरा गारे सौर वाल नजरां ते मारना अल्लाह अकबर सफरे हिजरत दे अंदर जदों गारे सौर दे अंदर गए ने गोदी सिद्दीक दी ते सर नबी पाक अलैहि सलाम दा अज अल्लाह पाक ने सिद्दीक दी ए भी डिमांड पूरी कर दी है टिक टिकी नजरां दी लाई मेरे सोने नबी दे रुखे अनवर नो तकी जा रहे ने वाह सिद्दीक तेरी अजमत नु सलाम करा अल्लाह अकबर फरमाया व मैं युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमा अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन अहले इल्म फरमाते ने सिद्दीकीन तो मुराद हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो दी जात है अल्लाह अकबर कौन अबू बकर सिद्दीक आज तेरे मुआशरे दे अंदर कुछ ऐसे लोग भी मौजूद ने अबू बकर सिद्दीक दा प्यारा नाम सुन के उन्हां दे जिगर पारा पारा हो जांदे दिल सड़ जांदे ते कोयला हो जांदे अबू बकर सिद्दीक दे नाम तो बड़े जायलिस ते हासद बन जांदे मैं गज वज के जिक्र खैर करना चाहना अपने सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु दा ज़िमनन बात आ गई है आ वेख ले सफरे हिजरत दे अंदर जा रहे ने किसे पूछण वाले ने अबू बकर नु मुखातब कीता है हजरत जी तुहाडे अगे कौन सवार है अल्लाह अल्लाह मैं सदके ते कुर्बान जावा अबू बकर नु मुखातब होके कहंदा है हजरत जी तुहाडे अगे कौन बैठा है क्योंकि पिछे दुश्मना ने ऐलान कीते ने जेड़ा इस जोड़े नु जिंदा गिरफ्तार करके ले आवे या इन्हां नु कत्ल कर देवे 100 ऊंट इनाम दिता जाएगा इस इनाम दे लालच पीछे जालिमां ने जगह जगह ते अल्लाह अकबर नाके लाए ते रस्ते मल्ले ने इसी गर्ज नाल कोई पूछण वाला पिया पुछदा अबू बकर नु मुखातब करके अगले दा पता लग गया पिछले दा ऑटोमैटिक ही राज खुल जाएगा पता चल जाएगा ओही जोड़ी है जिहड़ी मक्के वल्लों आ रही है पूछदा हजरत जी तेरे अगे कौन बैठा है सुभान अल्लाह हजरत सिद्दीक सोची पै गए अरशा वाले रब्बा इत्थे नबूवत दा मसला है इत्थे सिद्दीक दी सदाकत दा मसला है जे मैं झूठ बोला ते सदाकत जांदी है अल्लाह सोने जे सच बोला नबूवत दी जान दा खतरा है अल्लाह सोने जे झूठ बोला ईमान जांदा है जे सच बोला
تولاں تے جان جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے صدیق نے ایسا تول کے جواب دیتا ہے، او کائنات دیو لوگو، حضرت ابو بکر صدیق نے صداقت بھی بچا لی، نبوت بھی بچا لی، ایسا جواب دیتا ہے، جان بھی بچا لی، ایمان بھی بچا لیا۔ اور جنہوں صدیق نال پیارے اچھی کہے سبحان اللہ، ایک مرتبہ پھر کہو سبحان اللہ۔ کیسا جواب دیتا؟ آپ فرماندے نے پوچھن والیا میرے اگے کون بیٹھا ہے؟ اے بندہ تے مینوں راہ دسدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پوچھن والے نے سمجھیا اینوں رستے دا تے سڑک دا پتہ نہیں، کوئی راہ پوچھن دسن واسطے اگے بٹھایا سو۔ حضرت صدیق فرماندے لوگوں حالانکہ میرے دل دی نیت اے اے بندہ سانو ہدایت دی راہ دسدا ہے، اے بندہ سانو جنت دی راہ دسدا ہے، اے بندہ سانو صراط مستقیم دسدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جان بھی بچائی تے اچھی بولو ایمان بھی، صداقت بھی بچائی تے نبوت بھی بچائی کہ نہ بچائی؟ کون؟ ابو بکر۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا۔ اساں ویکھیا حدیث وچ آیا ہے، سونے نبی پاک ہور خود فرمایا ہے، نبی دا میں وزیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا۔ ہن ایک ایک گل تے غور کردا جائیں۔ اول خلیفہ ابو بکر صدیق، سب دا امیر نبی پاک دا وزیر ہے۔ اچھی کہہ یار، تیرا پیار مدم مدم نظر آ رہا ہے، صدیق نے اچھی کہہ سبحان اللہ۔ اول خلیفہ ابو بکر صدیق، سب دا امیر نبی پاک دا وزیر۔ جنہ اول خلیفہ نہیں منیا، جنہ اول خلیفہ نہیں منیا، مار مار کے سینہ نہ بھنیا، میں ہاتھ چ زنجیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا۔ خلافت دا وعدہ کیتا رب رحمان، 18ویں سپارے وچ دسیا قرآن۔ خلافت دا وعدہ کیتا رب رحمان، خلافت دا وعدہ کیتا رب رحمان، 18ویں سپارے وچ دسیا قرآن۔ تو رو باویں پٹ باویں مر جا، تو رو باویں پٹ باویں مر جا، رب اپنے ہی وعدے پورے کردا، میں رب نو قدیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا۔ ابو بکر دی بیعت کیتی حیدر جوان، علی سونا مقتدی، ابو بکر امام۔ پیغمبر دی زندگی اندر صدیق نے امامت فرمائی ہے، ابو بکر دی بیعت کیتی حیدر جوان، علی سونا مقتدی، ابو بکر امام۔ ایویں پنگیاں نے رولا پایا جان کے، ایویں پنگیاں نے رولا پایا جان کے، بیعت کیتی انہاں حق نو پچھان کے، علی دا میں ضمیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا۔ ہن تینوں واقعہ میں غار دا سنانا وا، آکھیں یارا تینوں میں قرآن چوں وکھانا وا۔ ہن تینوں واقعہ میں غار دا سنانا وا، ہن تینوں واقعہ میں غار دا سنانا وا، آکھیں یارا تینوں میں قرآن چوں وکھانا وا۔ ڈنگ اڈی اتے کالے ناگ لایا اے، ڈنگ اڈی اتے کالے ناگ لایا اے، پیر ذرا بھی صدیق نہ ہلایا اے، میں اکھیاں چوں نیر ویکھیا۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا۔ کتے میری بات رہ نہ جائے، الذین ينفقون فی السراء والضراء
والعافین عن الناس۔ اللہ فرماندے نے جنتی بندیاں دی دوجی نشانی ہے وے جدوں غصہ آندا اپنے غصے تے کنٹرول کر لیندے نے۔ او میاں بندے نو غصہ آ جاوے غصے تے کنٹرول کرنا چاہیدا ہے، کیونکہ غصے دی حالت اندر بندے دی زبان تو بعض دفعہ ایسا جملہ نکل جاندا ہے ساری زندگی پچھتاندا رہندا ہے، مولوی جی میری زبان تو ایویں جملہ نکل گیا ساری زندگی پچھتاوا لگا رہندا ہے، یار میں کی کہہ بیٹھا نہیں کہنا چاہیدا سی، یا غصے دی حالت اندر اپنے ہاتھ نال کوئی ایسا کردار ادا کر بیندا ساری زندگی پچھتاوا لگا رہندا ہے، یار میں کی کر بیٹھا نہیں کرنا چاہیدا سی۔ اللہ اکبر کبیرہ، جدوں غصہ آ جائے غصہ ایک ایسی بری چیز ہے بندہ غصے دے نال اپنی بیوی نو بلا وجہ طلاق بھی دے بیندا ہے، غصے دی حالت اندر باپ اپنی اولاد دے قتل دا درپے بھی ہو جاندا ہے، جدوں غصہ آ جائے غصے دے نال میرے عزیزو آباد گھر ویران ہو جاندے نے، آباد مسجداں اجڑ جاندیاں نے۔ جدوں مقتدیاں نو غصہ آ جاوے فجر دی نماز پڑھائیے امام نو زور دی نماز پڑھانی نصیب نہیں، جے مولوی صاحب نو غصہ آ جائے مولوی صاحب کولوں بھی غصہ نہیں سنبھالیا جاندا۔ اللہ اکبر، ایک میرے نبی دا دیوانہ تے پروانہ آیا، کہندا سونے ایک مسئلہ دسو میں عمل کراں تے جنتی بن جاواں۔ اللہ دے نبی نے فرمایا لا تغضب، بھائی سونیا غصہ نہ کریا کر۔ انہیں پھر پوچھیا، نبی پاک نے اے ہوئی گل کیتی، انہیں پھر پوچھیا، میرے آقا نے تیسری مرتبہ اے ہوئی جواب فرمایا لا تغضب، غصہ نہ کریا کر۔ اس بندے دی طبیعت کچھ خشک سی، اس سخت مزاج بندہ، میرے سونے نبی نے نبض تے ہاتھ رکھ کے ایدی طبیعت دا مسئلہ حل کر دیتا۔ آقا فرماندے نے غصہ نہ کریا کر، اے خوبی تے خصلت اپنے اندر پیدا کر لے، اللہ دی جنت دا مہمان بن جاویں گا۔ والکاظمین الغیظ، آقا فرماندے نے مولا دا رب دا قرآن کہندا ہے لوگوں غصے تے کنٹرول کرنے والے جنت دے شہزادے بننے والے نے۔ والعافین عن الناس، اور تیسری خوبی اللہ پاک نے اے بیان فرمائی ہے نالے غصے تے کنٹرول بھی کر لیندے نے، نالے اگلے دی زیادتی بھی معاف کر دیندے نے، اگلے دی غلطی بھی معاف نہیں کر، اگلے دی غلطی بھی معاف کر دیندے نے۔ انج نہیں کہندے، انج نہیں کہندے جویں اسی کہنے آ بدلہ لینا ہے بدلہ، پاویں چگی دا ککھ نہ روے، عدالتاں دے تکے کھانے پین، سر پڑوا کے ہسپتالاں دے اندر ذلیل ہونا پوے، مقدمے بن گئے سکے چاچے دے نال، سکے مامے دے نال، سکے پراں دے نال، تو باپ دے نال مقدمہ بنایا تے 10 سال عدالتاں دے اندر تکے کھاندی پھر دی دنیا۔ اللہ اکبر کبیرہ، میرے عزیز دوستا بزرگا جی حقیقت کھول کے ویکھو وچوں کی نکلدا ہے، 100 روپیے دا رولا نکلدا ہے۔ مینوں دیانتداری نال دسو اللہ دے گھر وچ بیٹھے جے، اس دور دے اندر اس معاشرے دے اندر 100 روپیے دی کی اوقات ہے، 100 روپیے دی کی حیثیت ہے، 100 روپیے تو اینا جھگڑا تے اینی لڑائی چھیڑی ہے، اپنے باپ نو بھی قتل دا ارادہ بنائی پھرنا ہے، اپنے بھرا دے گل پیندا پھرنا ہے، سکیاں چاچیاں تے مامیاں دے نال دشمنی چالیو تے رولا نکھیڑ کے پوچھو گل نو حقیقت تک لے کے جاؤ، 100 روپیے دا رولا نکلدا ہے۔ اوے جا اللہ دیا بندیا، رب دا قرآن کہندا ہے نالے غصے نو پی جاندے نے، نالے لوگاں دیاں غلطیاں بھی معاف کر دیندے نے۔ ادھروں بخاری دی حدیث سن لے، المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، اصل مسلمان ہی ہوئے جن دے ہاتھ کولوں جدی زبان کولوں دوسرے مسلمان محفوظ نے۔ بزرگاں نے بڑی پیاری گل کیتی ہے، اے نکی جی گلوں پامبڑ بلیا تے اگ لگی کھلواڑے، ہے افسوس زبان نہ مانی وس دے کار اجاڑے، تے ایہو زبان فساد مچاوے سخت جدائیاں پاوے، تے ایہو
زبان نمانی ہو کر رسیا یار مناوے والکاظمین الغیظ والعافین عن الناس۔ ایک کو حدیث اور سن لو، وقت دی نزاکت دے پیش نظر مسند احمد حوالہ، جامع ترمذی دا حوالہ، مشکات اندر بھی موجود ہے۔ اللہ دے پیارے پیغمبر مکہ چھوڑ کے مدینہ المنورہ گئے نے۔ آقا جب مدینے گئے نے، اوہ 80 چک دیو خوش نصیبو، گرد و نواتو تشریف لانے والو، کتاب و سنت دیو دیوانے ہو، شمع محمدی دے پروانے ہو۔ محبوب نے مدینہ پاک دے اندر جا کے جیڑی سب تو پہلے تقریر کیتی ہے، لو مدینے دا پہلا خطبہ اس بندہ نہ چیز دی زبانی سن لو۔ کائنات دے امام نے مدینے جا کے سب تو پہلے جیڑی تقریر کیتی ہے، سنو سنو خوش نصیبو۔ اللہ دے نبی نے فرمایا یا ایوہ الناس، اے لوگو افشو السلام، آپس دے اندر السلام علیکم بہت آکھیا کرو، بات مختصر ہے۔ وَعَطِعِمُ الطَّعَامِ، کدی کدی ایک دوسرے دی روٹی بھی پکا لیا کرو، دعوتاں پکایا کرو، اے پیار دے محبت پیدا کرنے والیاں باتاں۔ وَصِلُ الْأَرْحَامِ، محبوب نے تیسرا کم دسیا، رشتہ داریاں جوڑن دی کوشش کریا کرو، ایویں چگلیاں تے غیبتاں کر کے چاچیاں مامیاں نو لڑان پڑھان دیا چکراں وچ نہ رہیا کرو، رشتے ناتے جوڑیا کرو، صلہ رحمی کریا کرو۔ چوتھے نمبر تے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ او میری امت جو لوگو، جو ساری کائنات آرام کر دی ہوئے، تسی اللہ دی بندگی کریا کرو، اللہ پاک دے سامنے دستے سوال دراز کر کے اپنے گناہاں دی معافی منگیا کرو، اپنے مالک نو یاد کریا کرو۔ جو دنیا ستی ہوئے تسی اللہ اللہ کر دے نظر آو، اے چار کم کرنے والے بن جاؤ۔ آپس دی اندر السلام علیکم بہت آکھیا کرو، ایک دوسرے نو کھانا کھلایا کرو، رشتہ داریاں جوڑیا کرو، راتاں نو اٹھ کے نماز تہجد ادا کریا کرو۔ سبحان اللہ سبحان اللہ، اے اللہ والیاں دی وڈی خوبی تے نشانی ہے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، اللہ فرماندے نے جڑے رحمان دے بندے، جڑے اللہ والے نے، انہاں دیاں راتاں میلیاں ٹھیلیاں دے اندر نہیں گزردیاں، انہاں دیاں راتاں ارے شراباں دیاں مجلساں اندر نہیں گزردیاں، انہاں دیاں راتاں تاش کھیل کے لڈو کھیل کے نہیں گزردیاں، انہاں دیاں راتاں ارے بے حیائی دے پروگراماں اندر نہیں گزردیاں، جڑے واقعی اللہ والے نے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، انہاں نو ویکھو گے کوئی قیام کر کے کھڑا ہے، کوئی رکوع تے سجدہ کر کے کھڑا ہے۔ قاری محمد یاسین بلوچ صاحب ماشاءاللہ تشریف لائے نے، میں بھی اختتامی کلمات کہنے والا، سنو ذرا پیار تے محبت دی بات ہے۔ آمنہ دے در یتیم نے فرمایا اشراف امتی، میری امت شریف دے بزرگ بندے کون ہیں؟ محبوب فرماندے نے اصحاب اللیل، لوگوں راتاں نو اٹھن والے، رات نو اٹھ کے اللہ اللہ کرنے والے۔ پچھلی رات دا پہرے آسمان دنیا تو ندا بلند ہو رہی ہے، حل من مستغفر، ہے کوئی گناہگار میرے دروازے تے آ جائے، میں نو بخشش دا سرٹیفکیٹ دے دیواں۔ حل من مسترزق، ہے کوئی بے روزگار، ہے کوئی میرے کل ملازمت دی دعا کرنے والا، انہوں میں روزگار عطا کر دیواں۔ حل من مستشفی، ہے کوئی دکھی لچار بیمار بندہ میرے دروازے تے آ جائے، میں صحت کاملہ عاجلہ عطا کر دیواں۔ او کائنات جو لوگو، ایک کوئی کائنات اندر ایسا دربار ہے جتوں آوازاں تے نداواں بلند ہوندیاں نے، او کیڑا دربار؟ اللہ پاک دا دروازہ۔ سبحان اللہ سبحان اللہ، اے قرآن کی کہندہ ہے وَمِنَ اللَّيْلِ فَتَعَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ
ان یبعثک ربک مقاما محمودا۔ اے میرے پیغمبر مقام محمود لینا چاہتے ہو، مقام شفاعت لینا چاہتے ہو، عزتاں دی عظمتاں پانا چاہتے ہو، راتاں نو اٹھیا کرو، قیام کریا کرو۔ رات نو اٹھ کے جڑی بندگی دے اندر لذت تے سرور تے سکون اللہ پاک نے رکھی ہے، ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ یا اللہ اے نیک خوبی ساڈے وچ بھی پیدا کر دے۔ جاگ بندیا جاگ ویلا سرگیدا، جاگ بندیا جاگ ویلا سرگیدا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ جاگ بندیا جاگ ویلا سرگیدا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ اللہ سونے دی مرضی کیے، وضو کر کے آ تو جلد مسلے تے، کر پروسا تو ایک رب اکلے تے۔ اے ہو طریقہ پاک محمد عربی دا، اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، ہزاروں مرتبہ لاکھوں مرتبہ صلی اللہ علیہ وسلم۔ اے ہو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ جدوں کوئی بندہ رب اگیان کھلوندا اے، سجدے دے وچ پے کے رب اگ روندا اے، قدر کردا اے اللہ اس دی عرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ گل سن والیو میرے عزیز دوستا بزرگا، چھم چھم رو پے آ کے رب دے اگے تو، داریوں دا چڑھ جاویں نہ کھبے سجے تو، ہو جا پابند نماز تو نفلی فرضی دا، تیرے جلسے دی کانفرنساں دا تائیں پیدا ہے، ہو جا پابند نماز تو، ہو جا پابند نماز تو نفلی فرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ آخری جملہ سبحان اللہ با آواز بھی بلند کہہ دینا۔ اللہ تہاڈی سبحان اللہ پسند کر کے ہو سکتا ہے تانوں اپنی جنت دا مہمان بنا لوے۔ سنو سنو آخری کلمات تے آخری جملے نے، اللہ اکبر کبیرہ۔ پچھلی راتی رب سونا فرماندا اے، کرا عطا میں اوہ جو بندہ چاہندا اے۔ پچھلی راتی رب سونا فرماندا اے، کرا عطا میں اوہ جو بندہ چاہندا اے۔ بندیوں منگ لو منگتیوں منگ لو رب کولوں اپنی مرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ مبشر تے بشیر نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، اے چار کام کرنے والے تسی بن جاؤ، تدخل الجنہ تدخل الجنت بسلام، تسی اللہ دی جنت میں چھالا مار کے داخل ہو جاؤ گے۔ قرآن سن لو، وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ حدیث رسول سن لو، اصدقوا اذا حدثتم، فرمایا گل کرو تے سچ بولیا کرو، وَأَوْفُوا اذا وعدتم، وعدہ کرو تے پورا کرو۔ عالمہ تے جاہلہ واسطے مسئلے یکساں تے برابر نے، اینی بھی صرف جاہلہ دے واسطے مولویاں واسطے مسئلہ کوئی نہیں، سب واسطے مسئلہ ایک جیسا ہے۔ فرمایا وَأَوْفُوا اذا وعدتم، وعدہ کرو تے وعدہ پورا کریا کرو، وَأَدُّوا اذا تُمِنْتُم، جدوں امانت دیتی جائے او دی پاسداری کریا کرو، بددیانتی تے خیانت نہ کریا جے۔ تیسرے نمبر تے فرمایا وَحْفَظُوا فُرُوجَكُمْ، چوتھے
چوتھے نمبر تے وَحْفَظُوا فُرُوجَكُمْ اپنی عزت جوانی تے آبرو دی حفاظت کرے آجے پنجویں نمبر تے فرمایا وَغَضُّوا أَبْصَارَكُمْ نظران دے اندر حیا پیدا کرے آجے نظران دے اندر غیرت پیدا کرو نظران چکا کے رکھیا کرو اور چھٹے نمبر تے فرمایا وَكُفُّوا أَيْدِيَكُمْ اپنے ہتھاں تے کنٹرول رکھے آجے کسی نے ظلم زیادتی وعدہ کاٹا قتل و غارتوں اپنے ہتھاں نو لڑائی چگڑے فتنے فسادوں محفوظ رکھے آجے اے حدیث بیان کی تھی اِزْمَنُوا لِي سِتَّم مِّنْ أَنفُسِكُمْ عَزْمَ لَكُمُ الْجَنَّةِ محبوب فرمان دے لوگوں جیڑا بندہ انہاں 6 چیزاں دی ضمانت مینوں دیندا ہے میں اللہ دا رسول اونوں جنت دی ضمانت دینا وا یا اللہ نیک خوبیاں ساڈے اندر پیدا فرما وآخر دعوانا الحمدللہ